حیدری سے دعائے ظہور امام زمانہ علیہ السلام. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی خلقنا فی امت الذی فاض رتبته الى قاب قوسین و اکرمنا بولایت وسیع الذی ردت له الشمس مرتين وصلى إلى القبلتين بجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء التي فضلت على نساء العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين وهم أئمة المشرقين وهداة المغربين صلوات الله عليهم ما دام طلوع النيران. اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. والذین هم بشہاداتهم قائمون. صلوات باواز و بلند. حضرت گرامی سادات و مومنین سلام علیکم. تحفہ یا علی مدد 5/12/14 تواڈا میرا ایتھے ہونا قبول فرماون. خطیب اہل بیت سید ذیشان صاحب شاہ صاحب اور انہاں دے بھائی دا اور انہاں دے متعلقین دا اہتمام قبول ہوئے. غازی شہنشاہ دے سرکار دی منت منی ہے تے تاں پڑھیاں تے غازی شہنشاہ سرکار ہی منو پہنچایا ہے. کافی سفر آئی. اس ویلے میں 29 پارے سورہ معارج دی آیت نمبر 33 دی تلاوت دا شرف حاصل کی. خالق فرمایا والذین ہم بشہاداتہم قائمون. خالق فرمایا مومن وہ ہیں جو اپنی گواہیوں پر قائم رہتے ہیں. شہادتون عربی چ کہندے نے ایک گواہی نو، شہادتان کہندے نے 2 گواہیاں نو، شہادات عربی چ کہندے نے 3 یا 3 تو ود گواہیاں نو. شاہ کوٹ آلیو عربی وچ جمع شروعی تروں تو ہندی ہے. میں بڑی وڈی گل کر لگا، یاد رکھی قبر دیاں کندھا تک تیرے کام آئے گی. پورے قرآن وچ بسم اللہ تو لے کے سینے والناس تک پورے قرآن وچ کوئی 2 گواہیاں لی آیت پڑھ دے میں مذہب چھاڑ دینا. بسم اللہ ملانگ جی. قرآن وچ یار قرآن وچ 2 گواہیاں والی آیت ہی کوئی نہیں. تے جڑی گواہیاں والی آیت ہے تے چلا فرمایا اصلی حقیقی مومن وہ ہیں جو کم از کم 3 گواہیوں پر قائم رہتے ہیں. لہذا ڈھنکا نہیں چھوڑتے پڑھیا کر اشہد ان علی ولی اللہ و اولادہ المعصومین حجج اللہ. اگلی آیت بسم اللہ. اے ڈیوٹی انشاءاللہ سید و مومنو پوری دیاں گا انشاءاللہ. ڈیوٹی پوری ہوئے گی.
21واں پارا سورہ روم آیت نمبر 3 میرے خالق دا قرآن میرے مولا دا پاک فرمان سجنا چھوٹی موٹی نہیں کچی پکی روٹی نہیں رب دا قرآن بسم اللہ الرحمن الرحیم فطرت اللہ الذی فطر الناس علیہا آیت دا ترجمہ اللہ نے انسان کو فطرت پر پیدا کیا ہے فطرت سیدو مومنو تفسیر صافی ویچ توڑے میرے پنجویں امام حضرت امام محمد باقر علیہ السلام توڑے میرے پنجویں امام کو پوچھیا گیا فطرت کیا ہے پنجویں شہنشاہ ولایت فرماندے نے فطرت سے مراد اللہ کی توحید کی گواہی پاک رسول کی رسالت کی گواہی اور حیدر کرار کی ولایت کی گواہی ہے اور پینڈا نے لا الہ الا اللہ منکر نہیں فطرت دا منکر ہے جڑا محمد رسول اللہ دا مخالف ہے محمد رسول اللہ دا مخالف نہیں فطرت دا مخالف ہے جڑا علی ولی اللہ دا دشمن ہے علی ولی اللہ دا دشمن نہیں فطرت دا دشمن ہے اے فطرت کنو کہیں دن میں سادہ لفظاں نال سمجھانا معرفت والے مومن بیٹھے ہو فطرت کنو کہیں دن اے سارے امام بارگاہ وچ پیرا تے ٹر کے آئے ہو جڑے نہیں بولے گی تے ٹر کے آئے ہو اور میں بھی گڈی تو لے کے پیرا تے ٹر کے آئے اے شاہ کوٹالے ہو پیرا تے ٹرنا فطرت ہے ایک بندہ پیرا تے ٹرن دی بجائے ہتھاں تے پیا ٹرے سر تھلے تے لتاں تان سارے پنڈ والے آکھنا اے بغیرت فطرت دے خلاف ہے فطرت پیرا تے ٹرنا اے ہتھاں تے پیا ٹردا سر تھلے تے لتاں تان جڑا بندہ علی ولی اللہ دا دشمن ہے او فطرت دا دشمن ہے او انجے ہی جویں سر تھلے تے لتاں تان جی بسم اللہ بسم اللہ اے مولا دی ولایت دی ذکر پاک دی برکت لگدا مجلس ہونے شروع ہوئی ہے سورہ فاطر آیت نمبر 10 بسم اللہ الرحمن الرحیم یسعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ آیت دا ترجمہ اللہ خبیث کلمے تھلے ہی رہے پنڈ والے جڑا کلمہ طیبہ ہے نا کلمہ طیبہ ایسا آسمان تو جاندہ ہے دوجے آسمان تے دوجے تو تیجے تے تیجے تو چوتھے تے چوتھے تو پنجوے تے پنجوے تو چھویں تے چھویں تو ستویں تے ستویں تو عرش الہی نال محفوظ ہوندا ہے منا خسا کلمہ بھائی جی تھلے ہی رہ جاندا ہے تفسیر البرہان جلد نمبر 359 ورگے دا سجا پاسا امام زامن زامن آہو والی خراسان حضرت امام رضا علیہ السلام تو اگر میرے 8ویں شہنشاہ پاک کو پوچھا گیا مولا بتائیں وہ کون سا کلمہ طیبہ ہے جو 7 آسمان کراس کر کے عرش الہی سے مس ہوتا ہے تو اگر میرے 8ویں امام فرمایا الکلمۃ الطیبۃ هو قول المؤمن معصوم فرمایا کلمہ طیبہ وہ تو مومن کا یہ قول ہے کون سا فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ جو ہے نا ملنگ نور محمد زندگی چ نہ آیت ممبر تے غلط پڑھی ہے نہ ترجمہ غلط کیتا نہ حوالہ کدی غلط سنایا حدیث معصوم دی تلاوت بھی صرف نحو دے مطابق جویں اعراب ہے اوویں ہی پڑھی دی اے جڑا کلمہ طیبہ 8ویں شہنشاہ پاک فرمایا عرش الہی نال مس ہوندا ہے او دے چ وی شہادت ثالثہ یعنی علی ولی اللہ جڑا ناقص کلمہ ہے وہ پہلے آسمان تے نہیں جاندا انہیں اتاں کی لین جانا ہے
8ویں امام پاک دا فرمان ہے جڑا کلمہ طیبہ عرش نال مس ہوندا او دے علی ولی اللہ ہے کچھ بندیاں نے آکھیا شیعہ نے علی ولی اللہ شیعہ نے اون شروع کیتا کل پرسوں یاد رکھی مسلمانہ حضرت آدم علیہ السلام دی خلقت تو پہلے دی اذان وچ علی ولی اللہ دا ثبوت پیش نہ کرا مجلس پڑھن دا فائدہ ہی نہیں اصول کافی سبتن سناسی اصول کافی سبتن سناسی باب مولد نبی باب تواریخ اصول کافی دا جڑا نواں چھاپا ہے دی پہلی جلد 441 ورقے دا کھبا پاسا چوتھی سطر چھٹے لال ولاد ارشاد فرماندے نے مخلق السماوات والارض جدو اللہ پاک نے زمین و آسمان کو خلق فرمایا فامرا منادیان اللہ نے فرشتے نے حکم دیتا اذان پڑھ فنادا اشہد لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ و اشہد ان امیر المومنین حقا ثلاثا شاہ کوٹ والے تو میرے صادق امام فرما دے کتب اربع چو پہلی کتاب اصول کافی ہے تو میرے صادق امام فرما دے جدو اللہ نے 7 آسمان 7 زمیناں نو خلق کیتا اجے بابا آدم نہیں سی بنیا بابا بنیا مٹی نال مٹی پہلے بابا بعد وچ تراب پہلے توجہ ہے مولا صادق فرما دے مٹیاں نو خلق کرن تو بعد اللہ نے فرشتے نو حکم دیتا اللہ نے فرشتے نو حکم دیتا اذان پڑھ جیسے اس فرشتے نے جڑی کتب ربا چو پہلی کتاب اصول کافی مولا صادق پاک فرمایا جڑی فرشتے نے اذان دیتی او دے چ توحید و رسالت تو بعد مولا علی دی امارت اور ولایت دی گواہی ہے تو کہنا علی ولی اللہ اون شروع ہویا علی ولی اللہ تے تیرے پیو تو بھی پہلے تیرا میرا پیو بابا آدم ہے نا حضرت آدم علیہ السلام دی خلقت تو پہلے دی اذان وچ علیون پنجی کتاباں نے فقہ اور حدیث دیاں پنجی فقہ اور حدیث دیاں ایک ایک لفظ دا میں ذمہ دار بے دلیلے دا میں پتر ہی نہیں میں پورے ورلڈ وچ ہر ملک وچ ہر عدالت وچ ہر پنڈ وچ میں علی ولی اللہ تے تقریر کی تھی تے تقریر کرنا مولا دی ولایت تے آیتاں حدیثاں تے فرمان معصوم نال میں علی ولی اللہ تے زیادہ اس واسطے پڑھنا پنڈ والے ہو علی ولی اللہ دا ذکر سن کے کئیاں دا منہ انج ہو جاندا ہے جویں جنانی رو سکے پے کے نہ سکئی ہے علی ولی اللہ دا ذکر سن کے جیدا چہرہ کھل اٹھے ماں دا شکریہ ادا کرے امانت وچ خیانت نہیں کیتی علی ولی اللہ دا ذکر سن کے جدے منہ تے لوڑ شریک ہو جائے سمجھنا دال میں کچھ کالا کالا یا بسم اللہ توجہ ہے پنجی کتاباں فقہ اور حدیث دیاں جدے چہل سنت پراما دی کتاب ہے السلافہ فی امر الخلافہ 7ویں صدی دا اہل سنت دا محدث ہے عبداللہ مراغی مصری حنفی توجہ ہے اور شیعہ دی کتاب ہے الفقہ آقا شیرازی جلد 19 صفحہ 334 ورقے دا کھبا پاسا چوتھی سطر بیرودا چھاپا شیعہ سنی کتب چے موجود ہے حضرت سلمان محمدی رضی اللہ تعالیٰ عنہ نیک صحابی محب اہل بیت صحابی وفادار صحابی مومن سلمان محمدی نے غدیر تو بعد اذان پڑھی پاک مصطفیٰ دی حیات طیبہ وچ نبی پاک دی زندگی وچ تے اپنی اذان وچ سلمان محمدی نے پڑھیا اشہد ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ کچھ بندیاں دے چہرے اڑ گئے چہرے دے رنگ تبدیل ہو گئے خراب ہو گئے چہرے حضور کو لائے یا رسول اللہ اذان وچ اضافہ ہو گیا اضافہ کائنات رسول فرمایا آوائیتن یوم غدیر خاتم تیرے میرے نبی فرمایا مسلمانوں میرا غدیر والا اعلان بھول گئے میں کل تو مولا دا مقصد یہ سی جتھے
اسی طرح حضرت جیو سونا نعرہ لایا ملنگ نے اینی دیر نو تو میں کوئی ہور مجلس پڑھ کے آ سکنا توجہ ہے مالک آباد و شاد رکھ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نے شاہ کوٹالے او گرد و نوادے سید و مومن شیعہ سنی پائیو حضرت ابو ذر نے بھی اذان میں علی ولی اللہ پڑھیا پھر کئی بندے پریشان ہو گئے انہاں کہ اذان میں اضافہ ہو گیا شیعہ سنیو قرآن میرے سامنے جھوٹا بندہ افلے دے یار نال اٹھے توجہ ہے تیرے میرے نبی فرمایا ما اکلت الخضرا ولا اکلت الغبرا الازی لہجت اشتق من ابی ذر تیرے میرے نبی ارشاد فرمایا ما ذلت الخضرا ولا اکلت الغبرا الازی لہجت اشتق من ابی ذر نبی پاک فرمایا نیل کو آسمان نے کسی ایسے شخص پر سایہ کیا نہیں غبار آلود زمین نے کسی ایسے شخص کا بوجھ اٹھایا نہیں جو ابو ذر سے زیادہ سچا ہو او شیعو سنیو ابو ذر کیوں سارے تو سچا انہیں اذان میں چلی ولی اللہ دی گواہی دیتی ہے حدیث رسول تو پتہ چل گیا جڑا اذان میں چلی ولی اللہ پڑھے اور کیا سچا کوئی نہیں تے جڑا کراچی بیٹھ کے علی ولی اللہ کے خلاف اذان میں ولایت علی کے خلاف میٹنگ کرے اس فروقی دیا کوڑا کوئی نہیں کوڑی ماں دا پتر ہوش گوش نال سنو دل دیاں اکھاں نال ویکھو دل دیاں کن نال سنو ایک ایک لفظ دا ذمہ دار ہاں کلمہ ہوئے اذان ہوئے تشہد ہوئے اظہر حیدری 24 گھنٹے مناظرے واسطے حاضر ہے جے کوئی اذان چاکھے تاں کلمے چاکھے تاں تشہد میں چاکھے تاں ولایت علی دے مناظرے واسطے حاضر ہے پر میری ایک شرط ہے فروقی جی فروقی توجہ ہے نا ایک شرط ہے مناظرے واسطے اذان میں تیریاں کتاباں چوں ولایت علی دا ثبوت دیاں گا اگر میں عدالت دے وچ اذان وچ علی ولی اللہ ثابت کر دیتا تو پھر فروقی جی پاکستان دی کوئی ایسی مسجد نہیں ہونی چاہیے جہدے علی ولی اللہ دی اذان نہ ہوے پھر قانون بن گیا ثبوت میرے ذمہ اللہ اکبر یا رسول اللہ کلمہ ہوئے یا اذان ہوئے یا نماز ہوئے مومن دے وچ ولایت علی دی مخالفت نہیں کر سکتا مومن اے لفظات غور کرو مومن کلمے اذان یا نماز وچ علی ولی اللہ دی مخالفت نہیں کر سکتا جڑا علی ولی اللہ دی مخالفت کرے مومن نہیں فروقی ہے صلوات پڑھے بابا دا بلندر دکھارا ہاں جی تواڈی زندگی ہر علی ولی اللہ پڑھن والے دی زندگی ہوے ہر ماتمی عزادار دی زندگی ہوے بسم اللہ مالک سلامت رہو ایک بندہ کہندا تواڈے شیعہ دے جو 12 امام نے میں کہا بے شک کسی امام نے بھی علی ولی اللہ پڑھیا میں کہا پڑھیا کتاب میرے ہاتھ وچ سونیا سودا نہ کدے میرے ہاتھ میں کتاب ہے اس دا نام ہے اثبات الہدات بالنصوص والمعجزات اس دے رائٹر نے محدث اکبر محمد بن حسن حر عاملی جناب حر علیہ السلام دی نسل وچوں سن اثبات الہدات جلد نمبر دی 2 ہے 465 ہے ورقے دا سجا پاسا ہے 70 نمبر 10 ہے حدیث نمبر 217 ہے مولا علی پاک دے رازاں چوں ایک راز سنان لگا شاہ کوٹالیو جی دو 13 رجب نو مولا علی خانے کعبے وچ نازل ہوئے ظاہر ہوئے اے یاد رکھو شیعو سنیو اے 5 12 14 ظاہر ہوندے نے نازل ہوندے نے
जेड़ा आखे साड़ी तरह जमदा ओदी बेबे ते लानत है। इन्हां दा ज़हूर हुंदा है, इन्हां दा नज़ूल हुंदा है। तवज्जो मुहद्दिस अकबर मोहम्मद बिन हसन हुर्रियामली लिखदे ने जदों 13 रजब नूं मौला अली खाने काबे च आए खर्रा साजेदान मौला अली दुनिया ते आउंदियां ही सजदा कीता। मौला अली दुनिया ते आउंदियां ही दुनिया वाले सुन लो शिया दा पहला इमाम है जिदा पहला काम भी सजदा है आखिरी काम भी मोमन सजदे दा तारक नहीं होना चाहिए। मैं आलम तसव्वुर च आख्या मौला अली दुनिया ते आउंदियां ही सजदा कीता। सजदा करना किसी को सिक्ख्या नहीं। अमीरे कायनात फरमाया इमाम हुंदा ही होवे जेड़ा अपना इल्म नाल लैके आउंदा। इमाम ते नहीं हुंदा जेड़ा मसला दसन वास्ते भी 30 कोल ट्यूशन पढ़दा फिरे। खर्रा साजिदन मौला अली सजदा कीता। सुमारा पूरा सौ शरीफ किताब दे लफ्ज़। फिर मौला अली पाक ने सजदे विचों सर उठाया। सुम्मा अज़न व काम। फिर मेरे मौला अली मुश्किल कुशा ने अजान पढ़ी ते इकामत आखी। फशाहिद लिल्लाह बिल वहदानियत बिल मुहम्मद बिल रिसालत बिल नफ्स बिल खिलाफत बिल विलाया। मौला अली पाक ने अपनी अजान में अल्लाह दी तौहीद दी गवाही दी, पाक रसूल दी रिसालत दी गवाही दी। फिर फरमाया अशहदु अन्नी अलीयुन वलीयुल्लाह। मैं ये गवाही देता हूं कि मैं अली अल्लाह का वली हूं, रसूल का बिला फसल जानशीन हूं। ए अली वलीउल्लाह यार ए अलीउन वलीउल्लाह या खलीफतुहु बिला फसल। ए दहशत गर्दी नहीं, ना फितना ना शरारत। मौलवी खुद शरारती है ते दहशत गर्द। इस बातल हुदात ना होवे, जिल्द नंबर 2 ना होवे, 465 ना होवे। 13 रजब नूं मेरे पीर अली ने काबे चाउंदियां सजदे तो बाद सर मुबारक उठा के अजान और इकामत विच तो इधर रसालत तो बाद अपनी विलायत दी गवाही ना दी होवे ते मुजरम मैं ये जेड़े कहंदे ने अली वलीला हूण शुरू होया है। मौला अली हूण आए ने काबे च। ओए अज पिंडा थावां तो भी कोई बंदे चोर फड़ नहीं देना। आंदे ने लै जाओ गामू नूं मसीते ते गामू मसीते आके कहंदा मैं फीकू दी ढग्गी दा चोर नहीं। 14वीं सदी दा गामू नामी बंदा मसीते आके आखे मैं चोर नहीं। मौलवी ओदी गल ते यकीन करदे ने। ओ यारा इमामा दा बाप अली काबे च आके अपनी विलायत दी गवाही देंदा अजे भी अली नूं वली दा ते शक। खुद मौला अली ने जो अली वलीउल्लाह खुद मौला अली माफ नहीं, अली के मनन वाले किवें माफ हो सकता यार। जो अली वलीउल्लाह भाई जी खुद मौला अली माफ नहीं तो मौला अली के मनन वाले किवें माफ हो सकता। जो मौला अली ने खुद अपनी अजान में अपनी विलायत की गवाही दी है। जेडे कहते हैं 10 सदियां होइयां या 4थी सदी च अली वलीउल्लाह शुरू है, बकवास करते हैं। बनी दैलम के दौर में या 4थी सदी च अली वलीउल्लाह शुरू नहीं होया। खुद मौला अली अपनी जिंदगी में दुनिया ते नाजल होंदियां ही सरकार ने वलियां दे वली ने अपनी अजान में अपनी विलायत की गवाही दी है। मौला दी मन्नी जे के मौलवी दी। जेड़े चुप बैठे हो प्रोग्राम कोई हो रहा है। मौला दा फरमान छड़ के मौलवी पीछे लगना एवं ही है जिन्हें मौला हुसैन छड़ के यजीद पीछे जाना है। खुद मौला अली ने अपनी अजान में अपनी विलायत की गवाही दी। लो जी पिंड वाले एक बाहरला नहीं मैनू कहन लगा, एक अंदरला कहन लगा। तवज्जो है ना है। किसी ने लिखा किबला साहब ये मासूमीन का नाजल होना अगर अकीदा बरहक है तो जनाब मोहसिन की शहादत के बारे में बताएं। प्याम आवर आशूरा किताब है, नोट कर लो। प्याम आवर आशूरा सफ़ा नंबर 4 है। आयतुल्ला मुहाजिर तहरानी दी है। उन्हें आख्या सरकारे मोहसिन 6 महीने दे सन या 1.5 साल दे सन। जनाबे सैयदा दे हत्थां ते शहीद होए ने। ये पेट विच हुंदा ही नहीं। सलवात बड़ा बाबा दा बना दर्द करा। ये हस्तियां पेट विच नहीं हुंदियां, इन्हां दा नज़ूल हुंदा है, इन्हां दा ज़हूर हुंदा है। प्याम आवर आशूरा किताब आयतुल्ला मुहाजिर तहरानी सफ़ा नंबर 4
سرکار موسن ایک روایت مطابق 6 مہینے، ایک روایت مطابق 1.5 سال دے سن جناب سیدہ دے ہتھاں تے شہید ہوئے. توجہ ہے یہ کیونکہ آیت تطہیر دس دی کہ پاکاں دے نزدیک نجاست نہیں آ سکتے. تے جنازہ پڑھ دیا تو آپ کہنا نازلہ بکائے مردہ تیری طرف نازل ہو رہا ہے. مردہ مومن نازل ہو سکتے، امیر المومنین نازل کیوں نہیں ہو سکتا؟ توجہ ہے. یہ سوال دا جواب دیتا. اگلی بات سنو. خود مولا علی نے اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیتی. ایک باہر لا نہیں ایک اندر لا. منو کہن لگا اندر لا. اے لاہور دا کوئی مولوی ہے او نقوی شکوی نہیں نقلی ہے. تو انہوں پتہ ہے نہیں؟ اچھا انہیں آگیا جی حیدری صاحب محدث ہے محمد بن حسن حر عاملی وسائل الشیعہ کتاب تے یہ انکار نہیں ہو سکتا. روایت بھی بہت بربے کہ حضرت علی علیہ السلام نے اپنی ذان وچ اپنی ولایت دی گواہی دیتی. لیکن اگلی گل یہ کہ تسی نماز وچ بھی علی دا نام لیندے ہو تے حضرت علی کوفے نمازاں بھی پڑھائیاں نے تے کدی علی نماز وچ بھی اپنا نام لیا. میں کہا لیا. دلیل تواڈے ذہن وچ میں صرف توجہ دلانی ہے. خیر ہو مولا قبول کر. میں صرف توجہ دلانی ہے. یہ شیعہ ہون سنی ہون چھوٹے ہون وڈے ہون بیگانے اپنے غیر سارے پڑھ دینے کہ 19 ماہ رمضان جڑا مولا علی پاک نو ضرب لگی ہے. دھیان میری طرف. یہ روز روز قرآن و حدیث فرامین معصوم دا درس نصیب نہیں ہوندا. عیسائیاں دے امر دی بات ہے. جدو 19 ماہ رمضان نو مولا نو ضرب لگی تے مولا فرمایا فوز تو برب الکعبہ رب کعبہ کی قسم میں علی کامیاب ہو گیا. اپنا ہے وڈا ہے چھوٹا ہے بزرگ ہیں جوان ہیں. ذرا قرآن سر تے رکھ کے دس جڑا مولا علی آکھیا میں علی کامیاب ہو گیا 19 ماہ رمضان نو نماز دے وچ آکھیا یا نمازوں باہر نکل کے آکھیا؟ مولا علی نماز دے وچ آکھیا میں علی کامیاب ہو گیا. جدو علی خود نماز وچ اپنا نام لیندے نے وہ حیدری کیڑا جڑا تشہد وچ علی بن ولی اللہ دی گواہی نہ دے. قبلہ صاحب دے بزرگاں دی بلندی تے یاد واسطے بلند تر صلوات پڑھو. اللہم صلی محمد و اجل فرجہ. جتنے علی ولی اللہ پڑھن والے ماتمی زدار دنیا تو جا چکے ہیں دعا کرو مالک سب دے درجات بلند کرے. تے جتنے علی ولی اللہ دی مخالفت کر کے قبر ٹر گئے مالک قبر وچ انہاں دیاں جوتیاں وچ اور چھتراں وچ اضافہ فرما ہے. او قبولیت دا ویلا ہے. آمین آکھو. قرآن میرے سامنے باوضو کھڑا پاکیزہ امام بارگاہ چ کوڑے تے بار بار قرآن سامنے رکھ کے کہنا سیدو مومنو معراج شریف دی رات جڑی اذان ہوئی اس اذان وچ بھی علی ولی اللہ معراج شریف دی رات جڑی پاک رسول نے نبیاں نو جماعت کرائی ہے او دے تشہد وچ بھی علی ولی اللہ ہے. میں یہ پھاڑ نہیں مار چھڑی میں ذمہ دار بندہ. اے جی میں اصول کافی یعقوب کلینی نے لکھی ہے انہاں دی دوجی کتاب ہے تنویر الایمان او دے صفحہ نمبر 17 چ موجود ہے. پاک رسول نے جڑی جماعت کرائی او دے تشہد وچ علی مولا علی نے اپنی نماز وچ اپنے نام دی تلاوت فرمائی تے پاک رسول دی نماز وچ بھی علی تفسیر فرات وچے حضور دی نماز علی ولی اللہ تفسیر البرہان وچے تفسیر نور الثقلین وچے تفسیر المیزان وچے بصائر الدرجات وچے بہار الانوار وچے. جدو رسول دی نماز وچ علی ولی اللہ تے غلام رسول کون ہوندا مخالفت کرنے والا. آندے نے چلو مولا علی دی نماز وچ مولا نے اپنا نام لیا تے رسول دی نماز وچ علی ولی اللہ پر کسے مجتہد دا فتویٰ بخاؤ. مجتہد ہر سال کتاباں بھی نمیاں ہوندا ہے مجتہد بھی نمے ہوندے ہیں. یہ کوئی اعتراض والی بات نہیں. شاہ کوٹ والے میرے ہاتھ میں کتاب دا نام ہے الشہادۃ الثالثۃ. کتاب دا نام ہے الشہادۃ الثالثۃ. شہادت ثالثہ تیسری گواہی یعنی علی. اے سید مومنو ایران دے مجتہد نے کتاب لکھی ہے 65 سال انہاں دی زندگی ایران زندہ بیٹھا. مولا دی زندگی دراز رکھے. ایک کتاب الشہادۃ الثالثہ دا رائٹر ہے محقق مفسر آیت اللہ نجاح تائی. تائے والی تائی نہیں وہ جی میں حاتم تائی تو انہاں لکھیا ہے تو انہاں لے میں صرف جان آیت اللہ نجاح تائی نے آیت اللہ نجاح تائی نے شاہ کوٹ والے 401 صفحے تے کتاب لکھی ہے. کس گل تے وہ فرماندے
الشہادۃ الثالثۃ واجبۃ و جزئیۃ فی الاذان والاقامۃ وتشہد الصلاۃ وصلاۃ المیت۔ مرجع علی قدر فرماندے علی ولی اللہ کی گواہی دینا واجب ہے، کلمے میں بھی، اذان میں بھی، اقامت میں بھی، تشہد میں بھی، نماز جنازہ میں بھی۔ اگلی گل بڑی پیاری لکھ دیں اور فرماتے ہیں ولا یجوز للفقہاء حذف شہادت ثلاث القاضیہ فی الاذان بالقامت والتشہد وصلاۃ المیت۔ مرجع علی قدر کہیں کسی پیشہ نماز کو، کسی مدرسے کے مدرس کو، کسی مولوی کو، کسی مفتی کو، کسی مدرسے کے پرنسپل کو، بس پرنسپل کو یہ حق حاصل نہیں کہ وہ نماز کے تشہد میں سے علی ولی اللہ نکال سکے۔ کیوں؟ مرجع علی قدر کہیں علی اصول ہے اور اصول دین میں تقلید حرام ہے۔ معبودو کھڑا ممبر تے سالانہ مجلس باوزی شان شاری اہتمام کر دن، قرآن میرے سر تے مر جانا، جہان چھڑ جانا، زیدہ علاج حکیم لقمان کو بھی نہیں سی۔ ایک گل یاد رکھے جے قبر دی کنڈھا تک تواڈے کام آئے گی، سید و غیر سید قرآن سر تے رکھ کے کہنا پینڈا نے جویں شراب پینا حرام ہے، جوا حرام ہے، زنا حرام ہے، نواتا حرام ہے، سور حرام ہے، ایویں مولوی دی آکھے اذان وچوں تے تشہد وچوں علی ولی اللہ چھڈنا حرام۔ ٹھیک ہے، جویں شراب حرام ہے، زنا حرام ہے، ایویں مولوی دی آکھے کلمے اذان تے تشہد وچوں علی ولی اللہ چھڈنا حرام ہے۔ تے جڑا کوئی آکھے نام علی نال نماز باطل ہے، بس 2.5 منٹ میں گفتگو سمیٹ رہا ہوں، 2.5 منٹ اجازت چاہ رہا ہوں، مولا تہاڈا میرا اتنے ہونا قبول کرے۔ ایک پیغام ہے جڑا میں دے دیتا ہے، توجہ ہے؟ جڑا کوئی آکھے نام علی نال نماز باطل ہے، میں شرق تو لے کے غرب تک، شمال تو جنوب تک دعوت فکر دینا۔ جڑا مولا علی تو لے کے باہر میں آقا تک کسی ایک معصوم دا فرمان دکھائے، کسی معصوم آکھیا ہوئے نام علی نال نماز باطل ہے، کوئی ایک روایت بکھائے، میرا پیو لگا تے جے نہ بکھا سکیا تے تھوڑا تھوڑا میں سلوات پڑھا بابا دا بلندار دکھا۔ لو جی گفتگو ختم۔ میرے ہاتھ میں کتاب میرے بزرگ علامہ تاج الدین حیدری نے اپنی زندگی چ کتاب لکھی سی، میرے ہاتھ میں یہ نام ہے شہادت ثالثہ کا جواز در تشہد نماز۔ اس کتاب وچ بزرگاں نے، میرے والد محترم نے علامہ تاج الدین حیدری اللہ مقامہ نے نماز وچ علی ولی اللہ پڑھن تے 16 معصومین دے فرمان لکھن تے 60 تے 5 مجتہداں دے فتوے بھی لکھن۔ یہ کتاب بڑی مدلل ہے، اس کتاب دا ہر گھر وچ ہونا ضروری ہے۔ تواڈے جڑا بندہ کتاب پڑھ سکدا ہے، گڈی کول آ کے میرے ڈرائیور کول کتاب خرید سکدا ہے۔ جڑے کہندے نے علی ولی اللہ تے فرمان معصوم کوئی نہیں، کسے مجتہد دا فتوا کوئی نہیں، اے دے تانوں 65 مجتہد لبن دے تے 16 معصوم دی فرمان لبن دے تشہد علی ولی اللہ تے۔ یہ صفحہ 90-91 تک اردو، اگو ساری عربی فارسی ہے۔ گڈی دے کول آ کے تفصیلی کتاب لے لیا جے، باقی میں گفتگو سمیٹنا باقی ہے تا اگلی مجلس تے صحیح توجہ ہے نا۔ کرونا آیا تے حکومت والوں علی ولی اللہ دا انکار دا کرونا جنہ جنہ گھراں چ یہ کتاب ویکسین دا کام کرے گی۔ توجہ ہے، کبھی کسی مقام تے علی ولی اللہ دی مخالفت نہ کری، علی ولی اللہ دی حفاظت واسطے رل گئیاں نے علی دیاں شریف دیاں۔ بار ماں کا تواڑیاں کو کا منظور فرمائے۔ 1 منٹ مسائب بس، وقت قلیل ہے۔ مالک انتظامیہ نو بھی سلامت رکھے، جڑا ساڑے نال چل دی عوام بھی، مالک پاکستان میں امن دا گہوارہ بنائے۔ تفصیل واسطے کتاب لے لیا، سید و مومنو بندے اج پوچھتے نے کتھے لکھے علی ولی اللہ، توحید و رسالت تو بعد ولایت علی دی حفاظت کر دیا۔ جڑا پہنچی ہے نا ثانی زہرا 1 سفر نو یزید دے دربار وچ، تیری میری آقا زادی فرمائے یزید تینوں کی پتہ تیرے سامنے کون کھڑی ہے؟ تیرے دربار بچ یحییٰ بن زکریا نبی دی قبر ہے، میں اشارہ کراں اٹھی کے میرے فضائل پڑھ ہے۔ یزید ملعون شراب دے نشے وچ دھوتا ہی کول بادشاہ روندا الچی بیٹھا سی، پوچھدا کنہاں نوں قتل کیتا؟ ملعون بول کے کہندا چند باغی مارے۔ باغی دا لفظ سنیا نواسی رسول نے فرمایا فضا میرے کو پیچھے ہٹ جا۔
عزادارو ماتمیوں اپنی زندگی ویچی پاک مصطفیٰ دی زندگی ویچی جناب فضا نو پاک مصطفیٰ فرمایا اپنی 3 دعاواں 10 ہونے قبول ہوندیاں جناب فضا فرمایا یا رسول اللہ میری پہلی دعا ہے جدو بہن برا کربلا جان میں زندہ ہوا فرمایا تیری دعا قبول دوسری دعا نہ صرف میں زندہ ہوا کربلا نال ہوا نبی پاک فرمایا فضا بھی تیری دعا قبول تیسری دعا 10 یا رسول اللہ میری تیسری دعا ہے یزید دے دربار وچ مینوں اتنی ہمت ملے میں تہاڈی دھی دا پردہ بن کے کھڑی ہو سکا بال سفید آخری جملے بال سفید آزا کمزور کھڑی سین پاک دا پردہ بن کے لیکن جدوں یزید بولیا نا چند باغی مارے نے نواسی رسول فرمایا میں نواسی رسول ہون دے ناتے حکم دینیا فضا میرے کو پیچھے ہٹ جا جو میں دربار میں دسنا چاہنی ہوں میرا ویر حسین باغی نہیں نمازی پتر رسول شیعہ سنی بھائیو ثانی ہزارہ خطبہ شروع کیتا نبی دا کہ نبی نا صحابی کھڑا ہو کے کہندا مسلمانوں منو دسو علی دا کیڑا پتر دربار میں جاؤ گے لوگ کیا شکر کر تیری آنکھاں نہیں علی دا پتر نہیں علی دی دھی دربار میں خطبے پہ پڑھ جتنے سیدزادے بیٹھے ہو معافی مانگ کے جملہ کہیں یزید تھوڑی دیر تو بعد بول کے کہیں تو حسین دی بہن ہے تیرے تے بڑیاں مصیبت آئیں نے 10 سب تو زیادہ تیرے تے مصیبت کیڑی جگہ پہ آئی ہے عزیز شیعہ کیوں نہ چولے لا کے ماتم کریے 18 کتاب اج پڑھیا بکت بکان شدیدان ٹھاڑا مار کے رونی ہے حسنین پاک دی پاک ہمشیرہ فرمایا جرت لئی دعا کے مخاطبتو یزید سب تو زیادہ میرے تو مصیبت آئی ہے علی دی بیٹی ہو گئے تیرے جے شرابی نال گل کرنی پائے بیٹی علی دی گفتگو تیرے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین